بدلہ تے آ گیا سارے کل آمال دا ہر ایک بدلہ گھنن لگ گیا تا یاد رکھے تو تے میں اپنے آمال دا بدلہ نہیں لے سکتے اسا اپنے او اگر پوچھ گی نے اکھی دی تیامی اکھیاں دا کیا میں کو اکھیاں دی تائیں کیری قدر کیتی ہے ہاتھ دی تیامی ہاتھ دی کیری قدر کیتی ہے زبان دی تیامی زبان دی کیری قدر کیتی دل دی تیمی دل دی کیری قدر کیتی سارا جسم دی تیمی سارے جسم دی کیری قدر کیتی یا سارے گھر دے وچ کوئی جانور آونجے دودھ واسطے رکھے سے اگر وہ سال دودھ دیں دے 1.5 سال دودھ دیں دے اگر دودھ دیوڑا ختم کر دیں دے چند سال گزر دیں بچہ نہیں دیں دا 1 سال گزر دے 2 سال گزر دیں مالکہ دے یار ایتا رکھا سے دودھ دے واسطے لیکن دودھ نہیں دے دا ایک گھروں کڈو ہمیں ہو دے سارے گھر دے وچ جانور آونجے او کو دے بارو کڈو اے تا کوئی ساکون فائدہ نہیں دیندا تے رب نے ساکو بھی کہیں شائع واسطے بڑھائے اگر او اسا شائع نہ کرو وال میرے اللہ دے محبوب دا غلام دس اسا کیا رب کو جواب دے سو ساکو وقت بھی وہ اپنی رحمت کو بھی محروم نہیں کیتا رب رزق بھی دے دا پائے اپنے دروازے تے بھی آوان دے دا پائے تیرا تے میرا کمال نہیں اے رب دا فضل تے محبوب دا کرم ہے اللہ دا فضل ہے تیرا تے میرا کوئی اے کمال نہیں اس گلو کسی شاعر کیا خوب آکے عدل کریتا تھر تھر کمبل اچیاں شانہ والے فضل کرے تا بخش جاول اسا جائے مکالے جے میں ویکھاں عملہ والے تے کچھ نہیں میرے پلے جے میں ویکھاں رحمت رب دی تے بلے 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 اے رب دا فضل ہے رب دا کرم ہے او مظلوم بددعا دے کے چلا گئے آکے رب تیرے کل پچھ سی ایک دیوار گزر دیئے 2 دیوارہ گزر دیئے وہ ظالم شخص جائے ایک مظلوم دے ہوتے ظلم کیتا ہے باہروں نکل دے کوئی شاہ آن دیئے او کو دھکا مار کے لگی ہوئے دیران دیئے اون دے نال کیا تھی دے او مظلوم جیری بددعا دے کے گیا آئی روڈ تے ڈھان دے اس کو اون دے اکھیاں ضائع تھی وینل اوندا ہاتھ مفلوج تھی وینل پیر کم کرنا چھوڑ دے وینل دماغ ہاتھ کم کرنا چھوڑ دے دے جنا او کو گھر آلے گھر چاہ کر وینل حکیمہ کل تے ڈاکٹر کل لکھے نل ڈاکٹر تے حکیم آدھن ایندی تکلیف ساکو نہیں دس دی کیڑی تکلیف ہے ایندہ سارے کو علاج نہیں اکھیاں پٹیاں پائن ہاتھ اپنی جاتے پائن پیر اپنی جاتے پائے بندہ دا محتاج ہے لیکن اللہ دے محبوب دے او غلام جے کو ظلم کیتا ہوئے سن ہے ہاتھ بھی اپنی جاتے رہ گئے پیر اپنی جاتے اکھیاں پٹیاں پائن پیشاب وچ نکل وین دے بالا گسڑے دے پیشاب تاں ملے دل یاد رہ کہ مسلمانوں 1 سال نہیں 2 سال نہیں 3 سال نہیں پورے 9 سال او بندہ اللہ دی پکڑ دے وچ بستر دے اتے پیا رہے اسے حالت دے وچ اکھیاں پٹیاں ہویاں ہاتھ اپنی جاتے رہ گئے 9 سال بعد کئے فقیر کو وط نٹھا گلی دے وچ پھردان آئی وہ فقیر ہے او دروازے تے دستک دیتی ہے سو وال کوئی بیا نکلے او نہیں نکلا فقیر دستک دیتی ہے گھر کوئی بیا نکلے فقیر جو ہے فقیران دے مزاج کیا ہوں دے فقیر تا فقیر ہوندن او دعائیں دینن تانگ نہ کرو تا دعائیں دینن اس پچھا فقیر جرا اوپر دروازے تے بندہ ہے نا اس کو پچھا بھی اے دس او بندہ کدے گئے جرا میں کو اگے تا میں جدہ دروازہ کھڑا او بندہ آئندہ آئی ہون او بندہ نہیں آئے او کدے گئے کھارا لے آکھا